چاند دے ویریاں نو معاف پہ کر دے لے. آؤ میں کو ہور بخاری چو تینوں گل سناوا. ایک بندہ ہے جڑا اعلان کر, بعض مورخین نے لکھیا ہے اس چودھری نے اس نجد دے سردار نے کئی صحابہ نوی شہید کروا دیتا ہے تے نالے اعلان کردہ ورد ہے میں محمد نو نعوذ باللہ شہید کر دینا ہے. کون ہے؟ سمامہ بن لاسال ہے. سمامہ بن لاسال ہے. میرے پیغمبر دے قتل دا اعلان کردہ ورد ہے. صحابہ دے نال دشمنیاں کئی صحابہ نو انہیں شہید بھی کروا دیتا ہے تے میرے پیغمبر دے قتل دے پروگرام بھی صحابہ مدینے دا پیرا پہ دن لے اے اپنے علاقے وچوں نجد وچوں مکہ پاک عمرہ کرن لئی یا تجارتی قافلے نال جا رہے ہیں. صحابہ نے رات دیاں تاریکیاں دے اندر پکڑ لیا ہے تے قیدی سمجھ کے لیا کہ مسجد نبی دے ستون نال بن دیتا ہے. صبح میرے پیغمبر نماز پڑھان لئی تشریف لے آئے لے. آقا نماز پڑھائی ہے, سلام پھیرے ہے. میرے آقا فرمان لے میرے یارو پتہ جے آ بندہ کون ہے؟ آج نو تھمے نال بنے آنجے, آج نو ستون نال بنے آنجے بندہ کون ہے؟ آقا جی عزیز سانو کوئی پتہ نہیں ہے کون ہے. عزیز قیدی سمجھ کے لے آ کے بن دیتا ہے. آقا فرمان نے سمامہ بن لاسال اے نجد دا سردار ہے اور جڑا میرے قتل دے پروگرام بنانا پھردا ہے, جڑا مینوں قتل دیاں دھمکیاں دیندا ہے. تے آقا نے ان دے بارے بھی اعلان کیتا سی اے جڑا چودھری آکڑدا پھردا ہے نا اے جتے پکڑے آ جائے اندی گردن اڑا دے آجے, اندی تون لا دے آجے. صحابہ اٹھے نے سونے اجازت دیو تواڈے حکم تے عمل کریے تے اندی گردن اڑائیے. تے میرے آقا فرماندے نے یارو گھر آئے بندیاں نو نہیں ماری دے اور قیدیاں نو نہیں ماری دے اور جڑے گھر آ جان انہاں نو ماری دا نہیں بلکہ محمد دی سنت دے وے انہاں دے سامنے کردار پیش کرید ہے, انہاں دے سامنے اخلاق پیش کرید ہے, انہاں نال چنگا سلوک کرید ہے. تے میرے آقا فرماندے نے میرے یارو اندے لئی کو بندہ کھانا نہ لے آئے, اندے لئی کو بندہ دودھ نہ لے آئے, کو روٹی نہ لے آئے. آقا بھکھیاں مارنا ہے؟ فرمایا نہیں میرے یارو انہیں دا کھانا آئے گا تے میں محمد دے گھروں آئے گا. اندے لئی دودھ آئے گا, میرے گھروں آئے گا, میرے گھروں آئے گا. معلوم ہوندہ ہے کہ مولویاں نو بھی گھروں کھوہنا چاہیے ہے. اے بھی سنت میرے پیغمبر دی. اللہ سانو بھی یہ سنت عمل دی توفیق عطا فرما. میرے کو آؤ گے نا تو کھانا کھواواں گا. ایتھے میری رہائش نہیں, ایتھے میں مہمان ہی ہوں, ایتھے میزبان تو ہی سارے ہی جے. اللہ پاک میری تواڈی حاضری قبول کر لے. سنے ہاں جے آقا نے فرمایا بل مورخین لکھ دے نے آقا نے فرمایا نو بنو مسجد دے اندر اے مسجد وچ رہے, اے ساڈا کردار ویکھے, میرے یاراں دیاں نمازاں ویکھے, ذکر و اذکار ویکھے, ساڈا بیٹھنا اٹھنا ویکھے, نو پتہ لگے کہ محمد دے یاراں دا کردار کی ہے. جے اج دی ساڈی مسجد ہوندی تے جنہاں مسجداں لڑائیاں نہیں مکدیاں, گپاں نہیں مکدیاں. اور میں کئی باری عرض کیتا ہے اہل حدیث بھائی مسجد فقیر تے درویش بن کے آیا کرو. اینڈ تُس بے کے اللہ دے گھر وچ نفل پڑھ ذکر کر کہ تینوں ویکھ کے رشک آئے, تینوں ویکھ کے دل وچ اے جذبہ پیدا ہوئے کہ میں بھی اللہ کرے انج ذکر کراں, انج دعا منگا. میرے پیغمبر دے یار اللہ دے گھر وچ عبادت لئی آندے, ذکر لئی آندے. میرے آقا نے انہوں بنے ہیں روٹیاں میرے پیغمبر دے گھروں آ رہی ہیں, دودھ میرے پیغمبر دے گھروں آ رہے ہیں, ایک ایک ٹائم 7 روٹیاں کھادی جا رہے ہیں. مولانا محمد شریف الہبادی رحمت اللہ علیہ پر حالے قیدی یہ 7 کھاندا ہے, جے قیدی نہ ہوندا تے پھر تے نے 14 کھانیاں سن. قیدی بندہ ڈرتا ہے نا, آزاد بندہ مرضی دا مالک ہوندا ہے. اے میرے پیغمبر دے گھروں کھا رہے ہیں پی رہے ہیں. آقا بے کول بیندے نے, آقا فرماندے نے سناؤ سمامہ تیرا کی حال ہے؟ بخاری وچ لکھیا ہے بڑا عجیب جواب دیتا سو. آکڑیا بڑا سی
اسلام تو پہلے جڑا ہوندا آکڑے ہوندا اسلام ایک ایسی دولت ہے جڑے سینے وچ آ جائے اللہ سینہ نرم کر دیندے نے جے تیرا سینہ نرم نہیں تے فکر کر کے تیرے سینے وچ ایمان ہے کہ نہیں اسلام تے نرم کر دیندا اس باڈی نو اس دل نو موم بنا دیندا آقا فرماندے نے سمامہ تیرا کی حال آندا محمد میں ٹھیک ہاں صلی اللہ علیہ وسلم میں نو چھڑنا ہی تے چھڑ دے میں کوئی ایویں نکما بندہ نہیں میں تینوں بڑا مال دیاں گا میں تینوں دولتاں دیاں گا چھڑنا ہی تے میں تیرے احسان دا بدلہ پورا دیاں گا تے جے مارنا ہی تے مار دے پر میں نخسما نہیں ہوں میں اپنے علاقے دا چودھری قوم قبیلے دا مالک میرا قبیلہ بدلے لوے گا توانو تے توڑے یارانو قتل کرے گا یارو اندازہ لگاؤ بھی قیدیوں کے جملے کی نے آقا چاندے تیندہ قیمہ بنا دیندے میری سرکار نو کنے پوچھنا ہے میری سرکار تکر کون پہنچ سکتا ہے انہیں سخت جملے آقا فرمان نے کوئی گل نہیں نالان ہے اے محمد نہ تیرا شہر چنگا لگتا ہے نعوذ باللہ نہ تیرا چہرہ چنگا لگتا ہے نہ تیرا چہرہ چنگا لگتا ہے نہ تیرا شہر چنگا لگتا ہے اے کوئی دشمن کسے نو آگ کے تے ویکھے ایتے تو ہی کسے نو آکھا کہ میرا تیرا منہ چنگا نہیں لگتا نے تیرے منہ تے کھڑ کے مارنی ہے تیرا دشمن بن جائے واہ محبوبہ تیرے خلاق کریمہ تو قربان کہ کہہ دیئے توڑے گھر ویچے تے آلہ تسی چنگے نہیں لگ دے آقا مسکران دے لے توڑا شہر چنگا نہیں لگ دا آقا مسکران دے لے آلہ مارنا جے تے مار دیو چھڑنا جے تے چھڑ دیو جو مرضی آقا دوجے دن بھی آئے لے سنا سمامہ کی آلے تے سمامہ دے ہوئی جملے لے تے آقا تیجے دن بھی آ گئے تیسرے روز سرور بیندے آکول نے اے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے اے اتاں تے ویکھ کیتیاں اکھیاں بولنے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک حبیب والی سینیاں ٹھار دی او کہندا سمامہ جیڑا شہر مدینہ اے سنیا جنام تیرا میرا ساڑ جانا سینہ اے نام تیرے تی مینو ڈاڈا کینہ شکل نہ پاوے تیری میرا کال جا ساڑ دی آقا فرمان لے یار آنے لے آقا اجازت دیو نا اندی چودر کٹ دئیے اندی آکڑ کٹ دئیے آقا فرمان لے میرے یارو جی میں مرضی بول دے نو کچھ نہیں کہنا نہ کوئی نو بندہ گال کٹے نہ کوئی بندہ دبکا مارے نہ کوئی اندنال کوچی گل کرے خبردارو میرا عمر واپس ہو جا اور میرا خالد پیشاؤں جب صحابہ نو حالانکہ صحابہ جو بڑے بڑے جلالی طبیعت دے مالک ہے تے میرے پیغمبر فرمان لے اے میرے یارو انج کرو انو مارنا نہیں بلکہ میں محمد کے نائن دیاں رسیاں کھول کے انو اجازت دے دیو آگان نے کھول دیاں دیاں رسیاں دے دیو اجازت ان دیاں رسیاں کھولو اپنے گھری چلا جائے اے جا سمامہ تینو اجازت لیں واپس چلا جا سمامہ تینو اجازت دے اے جا چلا جا سمامہ بن سالے رسیاں کھل گئیاں نے
ایتھوں نکلے تے سامنے انصاری دا باغ ہے مسجد نبی نو سامنے ہی انصاری دا باغ ہے باغ دے وچ گیا تے نالے اندروں اندر سوچدا جاندا ہے اللہ سماما جے محمد سردار ہوندا تے اج تو ماریا جاندے ہو اے چودھری تے بادشاہ ہوندا اج تیرا قیمہ بن جاندا اج تیریاں بوٹیاں کر دتیاں جاندیاں اے لگدا ہے رب دا سچا پیغمبر ورنہ تینوں تے پتہ ہے نا تو کیویں بولدا رہے تیرے جملے کی نے تیریاں گلاں کی نے اے اوتھے کھلو کے دل وچ سوچاں دڑاوندا اے دشمن تے انج نہیں ہو اے رحم فرماوندا میں کردار سختی پارو نرمی فرماوندا اے خلق گواہی دیندائی آمد سچیار دی اے تیئے نے جناب دل وچ اسلام دی محبت آمنہ دلال دا پیار آ گیا ہے اے باغ وچ نے نظر ماری کہ پانی مل جائے اینو ایک کنواں نظر آیا ہے اوتھے جا کے انہیں غسل کیتا ہے اے کپڑے اتار کے کپڑے بھی تو لینے 3 دن تو جو کہہ دیئے غسل کر کے آ گئے واپس میرے نبی یارانو لے کے مسجد وچ بیٹھے نے اے آگے ایک نکرے ہو کے بہ گیا یا کھڑا ہو گیا آقا فرماندے نے میرے یارو اے سماما بن سال واپس نہیں آ گیا ازی تینوں اجازتاں دے دیتیاں نے سماما جا اپنے ملک ٹر جا سماما جا اپنے علاقے ٹر جا ہن سماما شرمندہ ہے پتہ ہے کہ میں کی بولدا رہا پتہ ہے نا میرے جملے کی سانے آقا فرماندے نے سماما ادھر آ جاندا کیوں نہیں ہے اللہ سونیا جاواں کدھر مینوں تسی جان جوگا چھڈیا ہی نہیں دے آقا رسیاں تے کھول نہیں دے پر میرے دل نو سنگلی مار لے جے مینوں آزاد کر کے تے اپنا غلام بنا لیا جے اے سماما کی گل ہے آندا کلمہ پڑھاؤ مینوں ہن کر لو مرید جی اللہ سچے دی منلا سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی اے قسم خدا دی نہیں گنجائش انکار دی چوک حبیب والی سینے آنو ٹھار دی انہیں کلمہ پڑھے ان کلمہ پڑھ کے مدینے ہی رہندہ انہیں قرآن سکھیا انہیں نماز سکھیے انہیں رب دا دین سکھیا گل سنیا جے محبت نالے اے جڑا کہندہ سی سنیا مدینہ میں نو بڑا ہی برا لگتا ہے اونا لے سنیا اللہ دی زمین تے میں نو سب تو پیارا شہر لگتا ہے تے تو آڈا شہر لگتا ہے اونا سب تو پیارا مدینہ پاک لگتا ہے پہلے کہندہ ہے آقا جی تو آڈے چہرہ تو برا نعوذ باللہ چہرہ کوئی نہیں لگتا ہونا لے سونیا پوری کائنات تو ود کے اگر کوئی چہرہ پیارا لگتا ہے اگر کوئی مکھڑا پیارا لگتا ہے تو سونیا تو آڈا مکھڑا ہے تو آڈا چہرہ پاک کے مرید بن گیا غلام بن گیا ایک دن اللہ سونیا میں عمرہ کرن جانا ہے میں نو اجازت کہ نہیں ہے آقا اجازت دیو تے میں عمرہ کر آوا آئے کیوں میاب سماوا بلا سال نو پتہ ہے کل میں تو پہلے اپنیاں مرضیاں کل میں تو بعد کلمے والے دیاں مرضیاں ان نیکیاں بھی ہو بڑھن گیاں جندے تے آمنہ دلال دی اجازت دی مور لگے گی جندے تے میرے پیغمبر دا حکم ہوئے گا عمرہ کرن لئی سماما بنا سال نے جانا ہے اللہ محبوب سونے اجازت دیو تے عمرہ کریں آوا فرمایا جا سماما تینو اجازت عمرہ کریا
مگر اپنی دعاواں وچ میں محمد نو نہ بھلی اپنی دعاواں وچ مینوں یاد رکھی سماما ٹر گیا مکہ پاک اندر ادھر اطلاعاں پڑ گئیاں سن کہ نجدی سردار نبی پاک دا کلمہ پڑ گیا ادھر جناب مکے داخل ہویا مکے دے سرداراں نے استقبال کیتا ہے انہاں دی مجبوری ہے استقبال کرنا کیونکہ مکے وچ جڑی کنک آندی ہے او نجد والوں آندی ہے اے نجد دا زرخیز علاقہ ہے ساری گندم نجد دے علاقے وچ اے مکے والے نجد دے دانے جو کھاندے لے نالے سماما بنو سال نجد دا سردار تے وڈیرا انہاں نے استقبال کیتا ہے نالان نے سماما لگتا ہے کلمہ پڑھ گیا او چودھریوں کے اے دلیروں کے اے بادشاہوں کے ڈردیاں مسلمان ہو گئے ڈردیاں کلمہ پڑھے آئی اے 3 دن قیدی کی ہوئے تو تک اپنا پیو دادے والا دین ہی چھڑ گئے ہیں سماما نے مکے والے ہو تنو مغالتے لے پہلے سماما آزاد ہوئے بعد وچ نبی دی محبت وچ غلام ہوئے پہلے رسیاں کھلیاں لے بعد دے اندر ایمان دیاں رسیاں وج گئیاں لے بعد دے اندر ایمان دیاں دولتاں مل گئیاں لے سماما بن اسال نے تے عمر ادا کیتا ہے تے جان لگیاں نا آدھنے مکے والے ہو توڑے کہ ظلم یاد ہے جڑا میرے آقا نو دکھ دیندے رہ جے کہ منظر یاد ہے بلال نو اگ دے انگاریاں تے لٹایا جے گلاں میں سنیاں لے اے آل یاسر نو تڑپایا جے گلاں میں سنیاں لے آقا تے گندیاں اوجریاں سٹتے رہے ہو میں گلاں سنیاں لے میرے محبوب دیاں بیٹیاں تے ظلم کر دے رہے ہو ایک گل دا مینوں پتہ ہے ہن میرا پیر خانہ مدینہ دے ہن میرا مرشد خانہ مدینہ دے ہن نجد دا سردار تے میں مگر نجد وچ بادشاہیاں محمد دیاں چلنیاں لے ہن نجد وچ مردیاں آمنہ دلال دیاں چلنیاں اے سماما گل کی ہے فرمایا مکے والے ہو دانیاں دی لوڑ پہ جائے کنک تے گندم دی لوڑ پہ جائے میرے کو نہ آیا جے بلکہ مدینے جایا جے آمنہ دلال دیاں اجازتاں لے کے آیا جے آقا اجازتاں دین گے تے دانے ملنے نے نہیں تے مکے والے ہو تو اڈی کنک اج تو بعد میں بند کر دیتی جے ہن تہاڈیاں مرضیاں نہیں چلنیاں اے ہن بہ گیا نے لے وی چودھری آکڑ گیا جے ہن کوئی دا حل کریے منت ترلا کیتا گل نہ بنی آلنے چلو ہن محمد کو اجازتاں لئیے سارے جڑ کے آلنے بہ گئے صلاح آلنے کیڑے نک نال جانا جے نبی پاک کول کیڑا منہ لے کے جانا جے اینا کیا انج کرو خط لکھو رکا لکھو اور خط ابو سفیان نو دیو کیونکہ ابو سفیان نبی پاک دا سسرے ام حبیبہ دا باپ پہ کچھ نہ کچھ لحاظ نبی کریم رکھن گے خط دیو نہ تے نبی پاک والے خط بھیجو اے چٹھی بھیجو چٹھی دے مضمون لکھی ہے بابا سمزام نے مضمون دا ترجمہ کیتا ہے سنے جیتے آن لال اے پہنچی جادے چٹھی آقا دے کولنا ابو سفیان پہنچ گیا خط لے گیا آقا نے جدو خط پڑھے ہے پھر سمامہ بن اسال دیاں گلاں ساریاں جدو ابو سفیان نے سنائیاں لیں میرے آقا نے جدو مکے والیاں دے حالات سنے تے میرے محبوب کریم فرمان لے لیں میرے یارو ایویں اس خط تے میرے سین کروا کے نا میرے نا تے چٹھی نال ایک چٹھی لکھ کے سمامہ بن اسال والے کل دیو گلاں آگے کرنیاں سن چونکہ ٹائم ختم ہو گیا اے دوبارہ گلاں کسے موقع تے بیان ہون گیاں اللہ پاک کو دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ میری توڑی حاضری نو اپنی بارگاہ اندر قبول فرمائے کئی دفعہ عنوان ہی انج شروع ہوندا ہے او جدو ٹائم مکدا ہے ادو احساس ہوندا ہے کئی گلاں سن جڑیاں بڑیاں کوشش کر کے کنج کنجا کے اس عنوان نال جوڑیاں نے مگر کئی چیزاں جو رہ گئیاں نے او انشاءاللہ پھر کسے موقع تے بیان ہوندیاں رہن گیاں اللہ میری توڑی حاضری قبول فرمائے